أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح حشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. محترم سامعین، اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ مولا کریم بندہ ناچیز نو حق اور سچ بولن دی توفیق عظیم عطا فرمائے اور بندہ ناچیز دا دل، دماغ، زبان غلطی تو محفوظ فرمائے. آج دے جمعۃ المبارک دے اندر جو موضوع بیان کرنا ہے اس دا نام ہے کہ دنیا ایک خواب ہے. دنیا دی حقیقت کی ہے، دنیا دی ناپائیداری، اللہ رب العزت نے اس چیز نو قرآن کریم فرقان حمید دے اندر بہت زیادہ ہی وضاحت دے نال بیان فرمایا ہے. ارشاد باری تعالیٰ ہے وَضْرِبْ لَهُمْ مَثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا كَمَاءٍ أَنزَلْنَاهُ مِنَ السَّمَاءِ فَاخْتَلَطَ بِهِ نَبَاتُ الْأَرْضِ. اللہ فرماندا ہے کہ لوگاں دے سامنے دنیا دی زندگی دی کہاوت بیان کرو. کس طرح؟ کمائن انزلناہ من السماء. اللہ فرماندا ہے اے مثال بیان کرو کہ جی میں اساں آسمان تو پانی اتارنے اور اس پانی دے سبب زمین دے وچوں سبزہ اگدا ہے. پھر جناب علی سبزہ چنگا گھنا ہو جاندہ ہے، تیار ہو جاندہ ہے. پھر جناب علی تیار ہو کے سبز چنگا سونا لگ کے پھر وہ خشک ہوندہ ہے. فَاخْتَلَطَ بِهِ نَبَاتُ الْأَرْضِ فَأَصْبَحَ حَشِيمًا تَذْرُوهُ الرِّيَاحُ. فرمایا جدو خشک ہوندہ ہے پھر وہ جان نہیں رہندی، پھر ہواواں آندیاں نہیں، کسے تنکے نو کدھر اڑا کے لے گئیاں، کسے تنکے نو کدھر اڑا کے لے گئیاں، کسے تنکے نو کدھر اڑا کے لے گئیاں. فرمایا اسا انسان دی زندگی انہاں تنکیاں دی مثل بنائیے. یعنی اے زندگی دی حقیقت ناپائیداری کہ دنیا ایک خواب ہے، ایدی کوئی پائیداری نہیں. ہر انسان جے اگر دنیا تے آیا ہے اس خشک گھاس اور اس سبز گھاس دی مثل ہے جی میں وہ نکلدا ہے. جناب علی پھر بچپن، پھر شداب نو پہنچدا ہے اپنی جوانی نو، پھر جناب علی وہ بڈھا جو ہوندے تے خشک ہو جاندے، گر پڑدا ہے، ہواواں آ کے اڑا کے لے جاندیاں نے. فرمایا انسان دی زندگی
کمائن انزلناہ من السماء فاختلط بہ نبات الارض، جویں اساں آسمان تو پانی اتار کے اودے وچوں گھاس نکال دیں تے وہ گھاس خشک ہو جاندے، ایویں انسان دی زندگی ہے، پیدا ہوندے وڈا جوان ہوندے جناب علی بڈھا ہوندے، آندیاں نے موت دی ہواواں اڑا کے لے جاندیاں نے، پتہ ہی نہیں ہوندا کون کدھر گیا ہے، پھر دنیا دے اوتے وقت دے نال نال اس دا نام و نشان بھی نہیں رہندا۔ فرمایا کہ اس نو دنیا دے اوتے کئی لوگ ایسے نے جیڑے دنیا دی اس خوشحالی تے اس سبزے دے اوتے جناب علی دل دے بیٹھ دے نے، فدا ہو جاندے نے، اس دنیا دے سبزے دے اوتے دل دے بیٹھے فدا ہو گئے، جناب علی اپنی جان زندگی خون سب کچھ ہی سنو دے دیتا ہے۔ فرمایا کہ پھر اے دنیا ایسی نامراد نکل دیئے کہ جدوں آخرت آندی اے ساتھ ہی نہیں دین دی، اے پھر نمی ووٹی دی طرح جیویں نواں دلہن بدل دیئے، اے بھی پھر نواں بندہ بدل لین دیئے، اے بھی پھر چلی جاندی کسے اور دے کول۔ فرمایا کہ اساں اس دنیا دی زندگی دیاں متعدد مثالاں قرآن کریم دے اندر بیان فرمائیاں نے۔ اللہ فرماندا ہے سورۃ کہف 15 پارہ دے اندر، فرمایا کہ وَضْرِبْ لَهُمْ مَثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا، اور پھر اس دنیا دی زندگی دی مثال 11ویں پارہ سورۃ یونس دے اندر رب تعالیٰ نے عطا فرمائی۔ فرمایا انما مثل الحیات الدنیا کماء انزلناہ من السماء فاختلط به نبات الارض مما یأکل الناس والانعام۔ فرمایا کہ دنیا دی زندگی ایویں ہے جی میں او پانی جیڑا اساں آسمان تو اتارنے ہیں، او زمین نو لگدا ہے، پھر اس پانی دے سبب دے نال زمین دے وچوں کئی چیزاں نکل دیاں نے، نبات الارض مما یاکل الناس والانعام، پھر انہاں چیزاں نو کچھ چیزاں نو انسان کھا جاندے نے، کچھ چیزاں نو حیوان کھا جاندے نے، پھر ہوندا کیے حتی اذا اخذت الارض زخرفها وزینت وظن اہلها انہم قادرون علیہا آتاہا امرنا۔ فرمایا پھر او جناب علی گھنیاں چیزاں جی میں زمین تے اگدیاں نے، زمین سونی لگ دی ہے، اس اودے زمین دی خوبصورتی نو کچھ انسان کھا لیندے نے، اس دی خوبصورتی نو کچھ حیوان کھا لیندے نے جناب علی، پھر او زمین دا زیور زمین دی زینت جدو خوبصورتی ختم ہو جاندی ہے۔ فرمایا کہ مالک پھر انج سمجھدا ہے جیویں اے چیز پکن واسطے تیار ہو گئی ہے، تیار ہو گئی پکن واسطے، تے جناب علی مالک انہوں کٹدا ہے، دن رات کر کے وہ کٹ لیندا ہے۔ فرمایا کہ او زمین پھر ایویں ہوندی ہے گویا کہ این زمین دیتے کوئی چیز اگی نہیں سی۔ فرمایا دنیا دے لوگاں دی زندگی بھی ایویں ہی ہے، اے نکلدا ہے اپنے نام پیدا کردا ہے دنیا دی وچ، کئی چیزاں جناب علی خریددا ہے تے عروج آندا ہے دے اوتے، پھر وقت ایسا آندا ہے جدو موت دیاں ہواواں لگ دیاں نا، اے دنیا تو ہوندا ہے غائب، پھر نام و نشان تک ہی مٹ جاندا ہے۔ اللہ فرماندے کہ دنیا نو مثالاں اسا قرآن کریم دے وچ اس واسطے دتیاں نے کذالک نفصل الآیات لقوم یتفکرون، تاکہ دنیا دے اوتے لوگ رہ کے ان دنیا نو ویکھ کے تے عبرت حاصل کرن، پھر جناب علی اس دنیا دی وچ غور و فکر کر کے جدو دنیا دی مثال انہاں دے سامنے آ جاوے کہ دنیا واقعی ایک خواب ہے، فرمایا پھر ساڑی بارگاہ دے وچ جھک جاویں، جدو ساڑی بارگاہ دے وچ جھکن گے پھر جناب علی اسی انہاں نو طرح طرح دے پھل ایسے عطا فرماواں گے کہ جڑے نہ ختم آڑے ہون گے وہ پھل جناب علی جنت دے ہون گے، جڑے پھل ہمیشہ ختم ہی نہیں ہونے، جیڑی زندگی ختم ہی نہیں ہونی۔ فرمایا دنیا ایک خواب ہے، خواب ہے، انسان دنیا دے وچ آندا ہے جی میں ستیاں پیاں ایک خواب ویکھدا ہے، اور کدی خواب ویکھیا کہ یار میں نیند دے اندر جناب علی مری دیاں سیراں کر رہا ساں، کدی جناب علی نتھیا گلی گئے، کدی رتی گلی گئے، جناب علی مری دیاں سیراں کھائیاں، یا کدرے کسے خواب دے اندر کسے دوست دی شادی تے گئے، طرح طرح دے کھانے کھائے نے، جدو جا گئی ہے نا تے ویکھیا سو نہ وہ کھانے سن، نہ وہ چلن پھرن سی، نہ وہ یارانے سن، نہ وہ دوستیاں سن، ایک خواب سی، خواب دے اندر ویکھے تے طرح طرح دے لمبے سفر کر کے گئے کھانے کھاؤن واسطے،
اکھ جو کھولی ہے نا تے اتھے دا اتھے پیا سی. اللہ رب العزت نے فرمایا یہ دنیا تیرے واسطے ایک خواب ہے, جدو تیری اکھ کھلنی ہے نا تے سامنے قبر دا جہان ہونا ہے. پھر تینوں پتہ چلنا یار میں تے اتھے ہونا سی, پتہ نہیں کدریاں لمبیاں سیراں کر کے دنیا تو اتھے آیا. اس سیر جناب علی پہنچنا اتھے سی, ہے سا اتھے ہی, میرا مقام یہی ہے, لیکن میں کیڑا لمبا خواب وے کے آیا دنیا دے. فرمایا کہ دنیا ایک خواب ہے, خواب ہے جی میں خواب ویکھ دیں تے دنیا دیا کئی مثالاں. بزرگ حضرات مثال دے کے فرماؤندے نے, فرمایا کہ ایک آدمی جنگل دی طرف جا رہا سی, جنگل دی طرف. بزرگاں دیا مثالاں پھر مثالاں دے جو کائے سبق ہوندے نے. فرمایا کہ ایک آدمی جنگل دی طرف جا رہا ہے تے انہیں جناب علی اگی ویکھیا تے ایک شیر آیا ہے. ڈرے آئے شیر دے مارے کہ یار کمال ہے, شیر آیا تے شیر میں نو کھا جائے گا. نسے آئے شیر دے ڈر تو, جدو نسے آئے نا تے دوڑدا تھک گیا تے سانس چڑھ گیا انہوں. پھر لبدا سی یار کوئی سہارا میں نو ملے تاکہ چھپ جاواں ایدے کولوں, رک جاواں. اگے پیا سی ایک گڑھا وڈا سارا زمین دندر جنوں ٹویا سی کہنے ہیں. ٹوئے دے اندر چھلانگ مارن لگے شیر دے ڈر تو. جدو چھلانگ مارن لگے ویکھیا سی تے تھلے ایک اژدہا سپ پیا ہے. ڈر دے مارے اودے چھلانگ نہیں ماری, ادھروں شیر دا ڈر سی ادھروں اژدہا دا ڈر. ہن جاواں کدے, یکدم ڈر دے مارے ادھر ادھر ویکھے نہ تے ایک درخت کھلوتا ہے, نس کے جناب علی درخت دے تے چڑھیا ہے. ایک شاخ دے اتے چڑھ بیٹھا ہے شاخ دے اتے. تے گزر تو نظر پئیے کہ جس شاخ دے اتے بیٹھا ہے نا اس شاخ نو دو چوہے ہیں, ایک کالا تے ایک سفید, اس شاخ نو کٹ رہے ہیں. ہن ادھروں چوہیاں دا ڈر پہ گیا, ادھروں شیر دا ڈر سی, ادھروں سپ دا ڈر سی. چوتھے منے ویکھیا نا تے اس درخت دے اتے بڑے خوبصورت پھل لگے ہوئے سن, بڑے میٹھے سن. جی کیتا ہے انہوں پٹ نہ لاواں, پٹیا تے کھاون لگے نا تے انہاں دی لذت اتنی سی, ایدہ شیر دا ڈر بھی جاندہ رہا, اس سب دا ڈر بھی جاندہ رہا, انہاں دا ڈر بھی جاندہ رہا. چوہے جڑے جناب علی شاخ نو کٹ رہے سن, مست ہو گیا جناب علی وہ باغ کھاون دے اندر, مست ہو گئے, انہوں سب کچھ بھول گیا ہے. بزرگ فرماؤندے نے کہ جدوں چوہیاں نے جناب علی اینڈ تے پہنچے نا تے گریے ہو جناب علی شاخ تے ڈگیا ہے, اس گڑھے دے اندر گیا ہے جتھے اژدہا پیا سی. پھر اژدہا نے بھی کھایا ہے, سپ جناب علی جڑا پچھو شیر آ رہا سی او انتظار کر رہا سی, او دے ہاتھ وچ بھی آیا. بزرگ فرماؤندے نے جڑا شیر ایدے پیچھے نسیا ہے نا او ہے سی موت. اے موت دے ڈر تو انسان اگے نسیا ہے. جدو چھپن دی خاطر گرن لگے گڑھے دے اندر, او گڑھا سی قبر جس دے اندر سپ پیا سی. فرمایا درخت دے چڑھیا ہے تے جناب علی چاہ کے بچ جاواں گا, او اے دنیا سی. اس دنیا دے اندر آ کے طرح دے سے پھل کھائے, پھل سن مٹھے. اے شیر نو ہی بھولیا, اپنی قبر نو ہی بھولیا. جناب علی جڑے رات تے دن او چوہے سن, او رات دن سن, ایک سفید تے کالا, کالا رات سی, سفید چوہا دن سی. دن رات کٹ رہے سن, ایدی زندگی دی شاخ نو مکی ہے, ایدی زندگی گیا ہے گڑھے دے وچ. اس شیر نے بھی حملہ کیتا ہے, اس سپ نے بھی کھایا ہے. فرمایا کہ دنیا دی زندگی, ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ, علماء اکرام تشریف لے, تشریف رکھو ذرا, ماشاءاللہ. فرمایا دنیا دی زندگی, دنیا دی زندگی ایک خواب ہے, خواب. اساں موت تو ڈر دے ہیں تاکہ یار کدھرے موت نہ جاوے, تے موت جناب لے جاندی اس گڑھے دے اندر. اساں دنیا دا باغ تے پھل اکٹھے کر دے پھر دے ہیں, کاش کہ یار میرے کولو ادھروں ہی آ جاوے, میرے کولو ادھروں ہی آ جاوے, میرے کولو ادھروں ہی آ جاوے, سارا جمع کر کے تاکہ ساڈے کول آوے. اساں اس گڑھے نو بھلے جس گڑھے دے اندر اساں پہنچنا سی. مولانا روم ایک گل لکھ دے نے, مولانا روم توجہ ہے نا, مولانا روم ایک بزرگ نے مسنی رومی انہوں نے فارسی دے اندر ایک کتاب لکھی ہے. اس مسنی رومی دا جناب علی ایک شاگرد بیٹھا ہے مولانا علامہ اقبال صاحب, جس دی کتاب میرے سامنے پئی. انہوں نے بھی اس آیت ایک شعر لکھیا ہے وچ. میں سوچ رہا سا تے گزرتوں کتاب میرے سامنے آ گئی بھی گئی کدھر ہے کتاب, سوچ رہا سا.
بہرحال مولانا روم نے لکھیا ہے، آپ فرماؤندے نے بڑی کمال گل سنا پیا، توجہ ہونی چاہیے اس گل تے۔ مولانا روم لکھ دے نے ایک بادشاہ سی، بادشاہ او جناب علی بیٹھا اپنی شہی دے اندر، وزیر نو کہندا ہے وزیر پانی تے دے، انہیں جناب اس وقت برتن ہوندے سن مٹی دے پیالے دے وچ وزیر نے پانی دیتا، بادشاہی میں پانی پیون لگا تھی، ادھروں ایک درویش عالم دین آیا ہے، وہ بھی آ کے بادشاہ دے کول بیٹھ گیا، تو وہ ویکھدا پیے بادشاہ پانی پیا پیندا ہے، ہن درویش پیا کہندا ہے رب دا فقیر کہندا ہے یار کمال نہیں ہو گئی، بادشاہ دی کھوپڑی دے اندر بادشاہ پانی پیا پیندا ہے، ان کی عجیب گل ہو گئی ہے۔ بادشاہ کہ یار خیر ہے ایک کی میں بادشاہ دی کھوپڑی دی تے بادشاہ پانی پیوے، کداں گل کی دی فقیرہ تو؟ فقیر پیا کہندا ہے بادشاہ واہ کمال کرنا ہے، میرے کول کی پوچھنا ہے، تو اس پیالے کول پوچھ۔ بادشاہ کہ کیا پیالہ بولے گا؟ فقیر ہے کہ ہاں رب دے فضل نال بولے گا، وہ کہ رب دے فضل نال بولے گا، درویش نظر جو دوڑائی ہے رب نے پیالے نو گو یہی عطا فرما دیتی۔ بادشاہ پوچھا ہے ایک گل صحیح پیا کردا ہے کی ہے؟ پیالہ بولے بادشاہ واہ گل ہی میں ہے، میں او فلاں سلطنت دا بڑا بادشاہ ساں، میرے لکھاں گھوڑے سن، بڑیاں جائیداداں سن، لکھاں غلام سن، میں جناب علی بادشاہی دی سیٹ تے بیٹھدا ساں، میرا حکم چلدا سی سلطنت دے اندر، میں جو چاہندا سا کر لیندا سا، بس بیٹھا سا اپنی سیٹ تے، اچانک پتہ ہی نہیں چلیا اسرائیل آیا ہے، انہیں آ کے میری روح قبض کی تھی، روح قبض کرن تو بعد میں سن رہا سا لوگ اعلان پہ کر دے سن بادشاہ مر گیا ہے، بول نہیں سا سکدا، بولن دا حکم جو نہیں سی، سن رہا سا تے ویکھ رہا سا اپنے نو، میرے اپنے رو رہے سن، تو جناب علی اعلان ہویا بادشاہ فوت ہو گیا، لوگوں نے مینوں جناب علی غسل دیتا، غسل دے کے جنازہ پڑھیا، جنازہ پڑھ کے لوگوں نے دفنا دیتا، وقت گزردا گیا، نسلاں تبدیل ہویاں، قبرستان مٹ گئے، کیونکہ کتنی دنیا گزری ہے، وہ قبرستان دیا قبراں بھی مٹ گئیاں، عرصہ دراز گزردا گیا، نسلاں در نسلاں، نسلاں در نسلاں گزریاں نے، وہ جناب علی قبراں مٹ گیا، ایک بندے نے اس زمین دوتے چا کیتا قبضہ بھی اے زمین میری ہے، اگاونا شروع ہو گیا، ایک کمیہار سی، کمیہار نو ضرورت پئی مٹی برتن بناوندا سی، او گیا اس بندے کولوں جناب علی مٹی خریدنی ہے، انہیں مٹی خریدی او دے کول، او لے کے آیا گھر، انہیں مٹی دا گارا کیتا، گارا کرا کے او دے برتن بنائے، میری کھوپڑی والی جیری مٹی سی او دے وچ انہیں بنایا پیالہ، پیالہ بن کے بازارج گیا، تو وزیر نو بھیجائی، وزیر اوہی پیالہ خرید کے لے آیا ہے، بادشاہ فقیر گل سچی کی دی سی، بادشاہ دی کھوپڑی دے بادشاہ پانی پیا پیندا ہے، میں بھی کسے سلطنت دا بادشاہ سا، آج آیا تیرے کول، میں بھی کسے سلطنت دا بادشاہ سا۔ دوستا بزرگ علماء فرماندے نے اے دنیا ایک خواب ہے، یہ اج خواب ہے جرا ویکھ دے ہیں، پتہ نہیں چلنا، ایک وقت ایسان ہے گزر جانا ہے، تو اساں ویکھیے یار ساڑھے دادے پردادے، چلو دادے تک قبر زندہ یاد ہونی ہے، پردادے تک بھی یاد ہونی ہے، تو دس پردادے دا جڑا باپ سی او دی قبر کتے وے یار، جڑا او دا باپ سی او دی قبر کتے وے، آخر ساڑھی تا پیچھے کوئی پوچھتا ہے جے دے وچوں ساڑھی نسل پہ آندی ہے، انہاں یاد کیتے پردادے دیاں قبراں کتھے نے یار، انہاں دے باپاں دیاں قبراں کتھے نے، انہاں دے داد پردادا دیاں قبراں کتھے نے یار، اساں تے نبی دے صحابہ دی اولاد ہے نا، اساں مسلمان ہیں نبی دے صحابہ دی اولاد، دسو ساڑھے نبی دے صحابہ دی قبراں کوئی کتھے نے، کوئی کتھے نے، کوئی کتھے نے، دسو او قبراں تے زندہ رہ گئے نا جڑے دین پیچھے تے آخرت نو یاد کر کے گئے سن، انہاں دی قبراں اج بھی زندہ نے، دسو ساڑھے جڑے پردادے سن انہاں دی قبراں ہی سانو یاد ہے نا، ایویں دنیا تے آنا ہے پتہ ہی نہیں چلنا، پھونک نکلنی ہے تے گئے، گزر جانا ہے دنیا تو، انسان وہی ہونا ہے کہ جڑا اپنی آخرت یاد کرن لئی
اس دنیا دے ہوتے اپنی آخرت نو ہی بنا گیا ہے. کوئی ایسا دین دا کم کر گیا ہے نا کہ رہندی دنیا تک دنیا اس دے نام نو یاد رکھیا کرے گی. جی اے دنیا ہمیشہ اتنے آنا ہے, اسی جانا ہے, گزر جانی ہے, وقت گزر جانا ہے, پتہ ہی نہیں چلنا اس دا. ساڑھے کئی پہلے نسل آئی ہیں کئی گئیاں نے. تفسیر علی دے اندر سورت یونس دے تحت ایک گل لکھی, حدیث پاک دے اندر آئے. حضرت عیسیٰ علیہ السلام ایک گاؤں دے وچوں آپ دا گزر ہویا. حضرت عیسیٰ علیہ السلام دا ایک گاؤں دے وچوں میں گزر ہویا. گاؤں دے وچوں گزر ہویا تو ویکھیا ہے نا کہ اس گاؤں دے اندر رہن والے سارے دے سارے لوگ بے گور و کفن پائے نے. کسے نے انہوں نے دفنایا نہیں, کسے نے انہوں نے جناب علی کفن نہیں دیتا. ایویں دنیا پورے دا پورا گاؤں جڑا ہے نا پیا ہے مردے حالت دے اندر. حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے رب دی بارگاہ عرض کی تھی, مولا خیر ہے یہ پورے دا پورا گاؤں جناب علی بے گور و کفن پیا ہے, کوئی اس گاؤں دے وچ مینوں زندہ بندہ ہی نظر نہیں آندا. حضرت موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام نے جدو یہ عرض کی تھی نا رب دی بارگاہ دے, رب تعالی نے فرمایا ارے عیسیٰ انج کر, جدو رات ہوئے نا رات دے ٹائم انہاں دے وچوں انہاں نوں بلاویں انہاں نوں. تو جدو بلاویں گا نا اے آن گے تیرے کول تے انہاں کول پوچھ لیں تسی کدوں دے ایتھے پائے ہو, تسی کدوں دے ایتھے پائے ہو. جناب علی رات ہوئی, حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھیا, بلایا, ایک آدمی کھڑا ہویا انہاں سارے دے وچوں ایک آدمی کھڑا ہویا. حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھیا یار تو میں نے جواب دیتا ہے تو میرے کول آیا ہے, یہ دس ایک کی معاملہ ہے. انہیں کیا یا روح اللہ کی دسیے, بس رات سی گزریے صبح اٹھے ہیں تے دوزخ حصہ. فرق صرف اتنا ہے رات گزاری ایسا سانو اور نہیں پتا. ان بزرگ علماء فرماتے ہیں رات گزارن تو پوری زندگی گزاری ہے, سانو پتہ ہی نہیں لگا صبح ہوئی ہے تو جناب علی دوزخ ہی پہنچے ایسا. حضرت عیسیٰ علیہ السلام پہ پوچھتے ہیں تیرے نال دے اور بندیاں میں نے کیوں جواب نہیں دیتا. انہیں کیا یا روح اللہ گل لے وے اساں میں انہاں لوگاں دے وچوں نا جنہ لوگاں نے تینوں جواب نہیں دیتا. گل لے وے اے لوگ ایسے سن کہ جیڑے دنیا دے نال اتنا پیار کردے سن, انہاں کول مال آ جاوے تے انہاں دے خوشی دی انتہا ہو جاندی سی. جب جناب علی مال نہ ہوا تے افسردہ ہو جاندے سن, رب دی رضا تے راضی نہیں سن رہندے, ہر ٹائم مال دی ہرس وچ رہندے سن. اور رب تعالیٰ نے انہاں دے ایسا عذاب نازل فرمایا ہے کہ انہاں دیاں زباناں, انہاں دیاں اکھاں, انہاں دے کن, انہاں دے جناب علی گلے, انہاں دے پیٹ سارا اگ دے نال بھر دیتا ہے تے اگ دیاں زنجیراں وچوں گزردیاں پیاں تے آ جا رہیاں نے. اے اس جناب علی عذاب دے وچوں نے. میں انہاں لوکاں دے وچوں نہیں سا, میں انہاں دے نالوں ایویں گزرن لگا. سوچیا جے میں انہاں دے نالوں ایویں گزرن لگا تے جناب علی اس سیک تو ایسا پیا ہے نا میں نو چک کے جہنم دے کنارے دے کھڑا کر دیتا ہے. میں بھی ہوں انہاں دے عذاب والا سیک پیا لینا, واللہ عالم رب تعالیٰ نے کدوں میں نو نجات عطا فرماونی ہے. یعنی دنیا جنہوں نے دنیا دے نال ایک خواب دے نال اتنا پیار کیتا ہے, دنیا دی کوئی حقیقت نہیں. بزرگ علماء فرماندے نے دنیا ہوا تے جھونکا ہے, یہ آئی تے گئی ہے, یہ آئی تے گئی. فرمایا کہ دنیا یہ تو ایک خواب ہے, انہیں اتھے رہنا ہے, دنیا نے اتھے رہنا ہے, یہ بڑی جناب علی نامراد چیز ہے. حضور فرماندے نے, حضور دی حدیث مبارکہ ہے, نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو انسان مردہ ہے نا, مردہ ہے تے اے خوبصورت دلہن دی طرح اپنا جناب علی پورا زیور بنا کے زینت کر کے مردے وقت انسان دے سامنے آ جاندی ہے, کہندی ہے ہن میں نوں پھڑدا نہیں, میں نوں پھڑدا نہیں. حضور نے فرمایا او موت دی کشمکش دے وچ اتنا ہوندا ہے کہ او اس وقت دے کو نفرت کر رہا ہوندا ہے, لیکن اے او دے سامنے انہوں کہہ رہی ہوندی ہے ویکھ لے
میں کسے اور کول چلی ہاں، میں کسے اور کول چلی ہاں۔ فرمایا جے دے پیچھے زندگی گزاری گئی یار وہ تو آخری سانساں دے وچ تینوں چھڑ کے چلی گئی ہے، وہ تے آخری سانساں دے وچ تینوں چھڑ کے چلی گئی، کیوں نہ ہوئے ایسا کام کر جا۔ اے رب دا قرآن ہے، تو آخری سانس کے نئے قبر دی کندھی تک بھی تینوں چھڑ کے نہیں جاوے گا۔ ایک ایسی چیز ہے، دین ایک ایسی چیز ہے کہ قبر دی کندھی تک بھی تینوں چھڑ کے نہیں جاوے گی۔ فرمایا ایدے نال پیار کر، جدو ایدے نال پیار کرے گا نا دین دے نال تے دنیا تو نفرت کرے گا۔ رب کعبہ دی قسم ہے دنیا طواف کر دی تیرے قدمہ چاہے گی۔ اے ہونی میں بزرگ علماء فرماندے نے، مولانا غالباً شیخ سعدی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے میں جا رہی ایسا دو آدمی جنگل دے جا رہے سن، ایک لومڑی ہوندی ہے، لومڑی ایک جانور چھوٹا جہا ہوندا ہے، اسی لومڑی کہندے ہیں، پتہ نہیں تسی کی کہندے ہو، سفید رنگ دی ہوندی۔ فرمایا وہ ایک آدمی دے پیچھے جاندی سی، انہیں جُتی اتاری پیران دے وچ وہ دے سر تے ماردا سی بھی نس جا پیچھے دے میرے پیچھے نہ آوا، لیکن وہ پھر نس دے قدمہ جاندی سی۔ ایک اور شخص سی انہوں میں ویکھیا وہ لومڑی انہوں نے پھڑدا سی، وہ جناب ٹپ مار کے اگے چلی جاندی سی، پھر آہستہ آہستہ تدبیراں نال پھڑ کے پھر وہ قریب جاندا سی، پھر انہوں یہ میں پھڑن لگدا سی، وہ ٹپ مار کے اگے چلی جاندی سی۔ بزرگ نے فرمایا یہ عجیب معاملہ میں ویکھدا پیاں، ایک لومڑی نو جتیاں نال کٹ دے او دے قدماں وچ ڈگ دی ہے، ایک جناب علی پھڑ دے انہوں پھڑن نہیں دیندی، وجہ کی ہے؟ فرمایا میں کسے بزرگ اگے ملے او دے کول پوچھاں بزرگا خیر ہے یہ کی معاملہ سی؟ میں دو بندیاں نو ویکھیا، بزرگ علماء بزرگ پہ فرماؤندے نے پیارے اے جیڑی لومڑی سی نا اے سی دنیا، جیڑا انہوں چھتر نال پیا ماردا سی نا او رب دا سی نیک بندہ، او کہندا سی دنیا تو میرے پیچھے نہ وا، کیونکہ حضرت علی نے دنیا نو 3 طلاقاں دتیاں سن۔ ابن اسحاق دے اندر آندا ہے علی فرماوندے سن دنیا میں تینوں 3 طلاقاں دتے نے میرے پیچھے نہ آویں، مینوں برباد نہ کری۔ تو جناب علی او ہے سی رب دا بندہ، چھتر ماردا سی دنیا نو، دنیا جاندی نہیں سی، قدماں وچ ڈگدی سی، تے جیڑا او پھڑدا سی تے اگے نس جاندی سی نا او سی دنیا دار، او کہندی سی چلو تو تے آ جا، لیکن پھر بھی او پھڑدا سی، او دا پوچھل ہاتھ آ جاندا سی، او کٹ جاندا سی، بال ہاتھ آندے سن، بال رہ جاندے سن، جسم پھر اگے نکل جاندا سی، او سی دنیا دار۔ فرمایا او اندے پھڑدیاں زندگی گزر جانی ہے، تے اے جیڑا ہے سی نا اے چھتر ماردا سی لومڑی، پھر بھی او دے قدماں وچ ڈگدی سی۔ فرمایا انہاں دنیا نو کیتی ہے کنڈ، تے جنہ دنیا نو کیتی ہے کنڈ ہمیشہ نہیں انہاں دے ڈیرے بسے نے، جی میں داتا علی حجویری نو ویکھو آج 1000 سال پورا ہو گیا ہے، دنیا نو کنڈ کیتی سی پھر بھی دنیا انہاں دے قدماں پہ ڈگ دی ہے، دنیا قدماں پہ ڈگ دی ہے، کیوں؟ انہاں نے دنیا نو کنڈ کیتی، صرف رب رسول دے ہو کے بیٹھ گئے، بس رب رسول دے ہو کے بیٹھ گئے۔ تو دوستا دنیا ایک کھیل تماشا ہے۔ بزرگ علماء فرماؤندے نے اور حضور دا فرمان مبارک ہے، فرمایا میرا امتیا زندگی ایویں گزار جی میں بچے نہیں کھیڑ دے، بچے آئے کھیلن واسطے انہاں گھر بنایا، گھر بنا کے کھیڑ دے رہے، جدو بھوک لگی گھر یاد آیا انہاں کھیڑ سارے گھر ختم کی تے مٹی دیتے گئے، دوسرے دن آئے تے پھر نواں گھر بنا لیا۔ کیوں؟ ادھر پیار نہیں کرتے جیڑا انہاں گھر سونا بنایا ہے نا، ادھر حضور نے فرمایا میں نے بچوں دی اے ادا بڑی پسند ہے، کیوں؟ اے دنیا والے نو دس رہے ہوندے نے دنیا والے ہو جی میں اسی کھیڑ دے رہے تھے جناب علی عارضی گھر سی، اسی جناب علی توڑ کے چلے ہیں اپنے گھر، اے دنیا دے گھر بھی تھوڑے عارضی نے، ایک دن تھانوں اے توڑ کے اپنے اصلی گھر جانا پینا ہے قبر دے اندر، کیوں نہ ہو اس گھر واسطے کچھ تیار کرو، اس گھر واسطے اتھے نہیں، اس واسطے تاسی اس گھر واسطے تاسی لکھاں جمع کرنے ہیں۔ جناب علی فصل دے رب عشر واجب کی دے، اسی عشر بھی نہیں کر دے اس گھر واسطے، رب نے زکاتہ رکھی نے اسی زکات بھی نہیں کر دے اس گھر، انہوں سونا کریے یار، زکات نہیں کر دے انہوں سونا کریے، عشر نہیں دیں دے انہوں سونا کریے، رب دے گھر بنا دے نہیں انہوں سونا کریے، دین دے نال تعاون نہیں کر دے انہوں سونا کریے، یار اے تے اتھے رہ جانا ہے، تے جنوں سونا کرنا سی او تے اگے پی ہے جتھے اسی جانا ہے، لکھاں تدبیراں کر دے رہیے بچن دیاں بچ نہیں سکدے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے فرمان مبارک ہے موت تے رزق، فرمایا رزق انسان نو ایویں تلاش کر دے جی میں موت تلاش کر دی ہے، لوہے دیاں بند پنجرے دے وچ بیٹھ جا رزق اتھے بھی آ کے رہنا ہے،
تے فرمایا لوہے دیاں بند پنجراں بند ہو کے بیٹھ، موت اتھے بھی آ کے رہنی ہے۔ فرمایا رزق دے انسان نو ہی میں تلاش کر دے۔ پھر بھولا انسانا کیوں دنیا پیچھے اتنا لگ گیا یار، کیوں پھر دنیا نو اتنے اکٹھے کرن دی شوق پہ گئی تینوں کہ اساں سب کچھ اپنا بھول گئے۔ دنیا دیکھ ناپیدار ہے، ایدی تے کوئی حقیقت نہیں ہے، یہ تے ہائی ایک خواب آئے تے خواب ویکھے تے لذتاں چکھیاں تے گئے، ایدہ کی اعتبار ہے دنیا دا، اتو تے اسی آنے تے جانا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تاں میرے امتیو اپنی زندگی انج گزاریا جے دنیا دے ہوتے جی میں کوئی راہگیر مسافر نہیں ہوندا، انہیں سفر کیتا ہے تے سفر کردہ کردہ تھک ہار بیٹھا ہے کتے سانس لائے سی پھر آگے چل پیے۔ فرمایا راہگیر مسافر دی طرح اپنی زندگی گزارو، راہگیر مسافر دی طرح۔ پھر آپ نے حدیث پاک میں مثال دیتی حضرت نوح علیہ السلام دی کہ حضرت نوح آپ نے 950 سال زندگی گزاری ہے۔ حضرت نوح علیہ السلام نے 950 سال زندگی گزاری ہے تے آپ دا گھر کیوں جی سی 4 لکڑیاں کھڑیاں کی دے سن، 2 اتھے 2 اتھے ایک اتھے تے ایک اتھے، 4 لکڑیاں کھڑیاں کر کے انہاں دے اوتے اس طرح لکڑیاں جو رکھیاں نے، انہاں دے اوتے جڑی چھت پئی ہے نا بھیڑ تے بکریاں دی جڑی اون نہیں ہوندی اس اون دی چھت پا لئی تے 950 سال دی زندگی اتھے گزاری۔ لوکی کہندے سن نوح تسی رب دے پیغمبر ہو، تسی تے چاہو تے پہاڑ سونا بن جاویں، کیوں نہیں محل بنا دے تسی؟ حضرت نوح علیہ السلام فرماندے سن یارو کی بھروسہ ہے زندگی دا، آج تے چلا جانا ہے، کی بھروسہ ہے زندگی دا، آج تے چلا جانا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم شہنشاہ کائنات رسولوں دے سردار سن، کائنات دے والی جیدی خاطر رب نے کائنات بنائی۔ آپ دا جڑا گھر مبارک سی نا مٹی دا بنیا کمرہ سی مٹی دا، تے جڑیاں چھڑیاں سن نا کھجور دے پتے نہیں ہوندے او اتے پاتے ہوئے سن، تے کھجور دیاں لکڑیاں اسد گارڈر پہنے تو حضور نے او پائیاں ہویاں سن، تے اپنے حضور دے گھر مبارک دے اندر کاشانہ اقدس دے اندر جلاون واسطے دیا بھی نہیں سی ہوندا۔ سوچیا جے دیا او دیوا جنوں اسی کہندے لیلٹین، تسی کی کہندے ہو جڑا اگ جلاون والا ہوندا ہے دیوا، حضور دے گھر مبارک دے اندر دیوا ہی نہیں سی، کائنات دا والی سی، تے حضور فرماندے ہوندے سن میں چاہواں تے او پہاڑ سونا بن جاوے، لیکن دنیا نو ترجیح نہیں دیتی، دنیا نو ترجیح نہیں دیتی۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے سن میرے رب نے میرے فرمایا محبوبہ دے چھڑاں، محبوب نے فرمایا مولا کریمہ میں نو فقیری پسند ہے، بس میرا جرا یہ 2 گھنٹے دا وقت پیا گزر دے نا کھاور تو میرے واسطے اتنا کافی ہے، بس جڑا سونا وقت گزر جاوے۔ دوستا دنیا ایک خواب ہے، جانا چلا جانا اس تو کسی نے نہیں رہنا، لیکن کیوں نہ ہوئے جس گھر دی طرف اسی جانا ہے نا، جس منزل مقصود تے پہنچنا ہے، اس منزل مقصود واسطے کچھ روشنی لے کے جائیے، اتھے اندھیرے اتنے ہیں کہ جناب علی اکھ کام نہیں کرے گی، اتنا اندھیرا ہوئے گا اتھے۔ فرمایا وہب بن منبع ایک روایت بیان کر دینے کہ دنیا دی ناپائیداری دی حضرت عیسیٰ علیہ السلام جا رہے سن، حضرت عیسیٰ علیہ السلام تے ایک یہودی سی، یہودی او حضرت عیسیٰ علیہ السلام دے نال چل پیا تے جناب علی جدو چلن لگے حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا یار گل نہیں میں ہے سفر تے دویں کٹھے نہ کرنا ہے، ایک روٹی میرے کول ہے تے روٹی تیرے کول بھی ہے، کیوں نہ ہوئے انہاں دوواں نو کٹھے مکس نہ کر لئیے، جدو بھوک لگی کٹھے کھا لاواں گے، سفر جو کٹھا کرنا ہے۔ وہ کہنے لگا ٹھیک ہے کٹھے کر لیندے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے ایک روٹی کڈھی، روٹی ایک سی آپ دے کول، آپ نے انہوں دیتی تے یہودی نے جدو ویکھیا نے حضرت عیسیٰ کول تے ایک روٹی میرے کول 2 روٹیاں نے، ہن زبان بھی کر بیٹھا بھی مکس کران گے، یہ گل تے غلط ہے۔ انہیں کی کیتا ایک روٹی چھپا لئی، ایک روٹی مکس کر لئی، بھی روٹی ادھروں ایک تے ادھر میری بھی ایک چل پائے۔ جناب علی
اگے جا کے نا حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا یار کھانا نہ کھا لئیے، سفر کافی ہو گئی ہے۔ جدو کھانا کھایا نا تو کھانے سن 2 روٹیاں، حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا یار تیسری روٹی کدھر ہے؟ کہنا میں نے تو پتہ ہی کون ہے، تیسری روٹی تو میرے کو ہے نہیں سی۔ توجہ، اس روایت دے جو بڑا سبق لبنا ہے، کہنا تیسری روٹی تو میرے کو ہے نہیں سی۔ تو یہودی دا کم ہوندے ہمیشہ دنیا دے وچ حرس دے وچ لاؤنا خود ہی تے دنیا نو ہی لگاونا۔ انہیں کہ میرے کو تو روٹی بھی ایک سی، تو کیویں کہنا 2 روٹیاں سی؟ عیسیٰ رب دے پیغمبر سن خاموشی اختیار کر گئے، چلو بھی ٹھیک ہے، چل پے۔ اگے رستے دے وچ ایک انا ملیا، اکھاں دے وچ انا سی۔ حضرت عیسیٰ علیہ السلام دے قریب جو آیا، رب دا پیغمبر سی، نظر کرم تے فرماؤنی سی، رب دا پیغمبر رب دی مخلوق دے نال بڑا پیار کردا ہے۔ جناب علی رب دی بارگاہ ہاتھ اٹھائے، مولا انہوں اکھاں دے دے، رب نے اکھاں عطا فرما دیتی ہیں۔ ہن حضرت عیسیٰ علیہ السلام پہ فرماؤندے نے یہودی نو، یہودیا جیڑے رب نے انہوں اکھاں دیتیاں نے نا، تینوں اس رب دی قسم دس تیسری روٹی کدھر گئی ہے؟ کہندے میرے کول تو روٹی ایک سی، میرے کول تو روٹی ایک سی، اور تو روٹی کوئی نہیں سی۔ رب دا پیغمبر سی حضرت عیسیٰ خاموشی اختیار فرما گئے، ٹھیک ہے جی اگے چل پے۔ اگے ایک لنگڑا آدمی ملیا، پیغمبر دی بارگاہ دے جو ہے حضرت عیسیٰ علیہ السلام نے دعا منگی، مولا انہوں تندرستی عطا فرما۔ مولا کریم نے کرم فرمایا، او لنگڑا سی انہوں صحیح کر دیتا ہے۔ ہن حضرت عیسیٰ علیہ السلام پہ فرماؤندے نے یہودیا جیڑے رب نے انہوں تندرستی عطا فرمائے، تینوں اس رب دی قسم دس تیسری روٹی کدھر گئی ہے؟ وہ کہندا میرے کول تو روٹی بھی ایک سی، تیسری ہے نہیں سی۔ اگے چل پے، آپ خاموشی اختیار کر گئے۔ جناب علی جا رہے نے، اگے ایک ہرنی کھلوتی ہے گھاس چر دی، آپ نے ہرنی نو اشارہ کیتا، ہرنی نس کے یہ آپ دے کول، آپ نے جناب علی ہرنی نو ذبح فرمایا، ذبح فرما کے گوشت پکایا، گوشت پکا کے دوواں نے کھایا، کھا کے جناب علی اوجرے ہڈیاں کچھ بچیاں پیاں سن، آپ نے دعا منگی، اشارہ فرمایا، اوہی ہڈیاں جوڑ کے تے ہرنی تیار ہو کے چرنا شروع ہو گئی۔ آپ نے فرمایا یار جس رب نے اس ہرنی نو زندہ کیتا ہے، اس رب دی قسم ہے دس تیسری روٹی کدھر ہے؟ کہندے روٹی تو میرے کو ہے سی ایک، اور تو میرے کو روٹی کوئی نہیں سی۔ آپ نے فرمایا چلو ٹھیک ہے، چل پے چل پے جناب علی۔ ایک گاؤں آیا ہے، گاؤں، اس گاؤں دے اندر جدو داخل ہون لگے نا، حضرت عیسیٰ علیہ السلام اس رستے تو داخل ہوئے، تو او جڑا یہودی سی او اس رستے تو داخل ہو پیا، اوتھے آ کے الگ ہو گیا حضرت عیسیٰ علیہ السلام تو۔ جی میں الگ ہویا نا تے حضرت عیسیٰ دی جڑی لاٹھی سی نا، کھنڈی مبارک ہے جڑا کھنڈا میں چکی پھردا، او جڑی لاٹھی سی نا، اسا انہیں چرا لیا، یہودی نے چرا کے تے چلا گیا، بھی یار اے اوت لاٹھی ہے جڑا مردے تے مار دے مردہ زندہ ہو جاندے، اے میرے کو لاوے گی، میں دے نال پیسہ کماواں گا۔ انہیں چوری چک لئی، گاؤں دے وچ ادھروں داخل ہو گیا، حضرت عیسیٰ علیہ السلام ادھروں داخل ہوئے، ہن کھنڈی اودے ہاتھی سی، ہو کے پیا دیندا ہے، اوے کہندا مریض ہے جنوں میں شفا دیواں، کسے دا مریض ہے جنوں میں شفا دیواں، میں طبیب آیا طبیب آیا طبیب آیا، ہو کے پیا دیندا ہے۔ لوکی باہر نکلے، انہاں کہا یار ساڈا بادشاہ بیمار ہے، مہربانی کر ذرا انہوں تے ویکھ۔ آیا بیمار بادشاہ اس ہاں دا بیمار سی کہ آخری ساواں دے وچ سی، انہیں جناب علی جیڑا اساسی ٹھا ماریا بادشاہ نو، بادشاہ دے جیڑے سانس سن وہ ہی نکل گئے، مر گیا۔ ہن لوکی حیران بھئی ہر کمال ہے، ساڈے بادشاہ نو مار دیتا ہے۔ وہ کہندا خاموش ہو جاؤ، میں اس سے لاٹھی دے نال انہوں زندہ کراں گا۔ دوسری دفعہ انہیں لاٹھی ماری، کتھے زندہ ہونا سی بادشاہ؟ ادھروں پولیس ہے، پولیس نے انہوں پکڑیا، پکڑ کے سولی چڑھا دیتا۔ ادھروں حضرت عیسیٰ علیہ السلام نے جو پتہ چلا میرا ساتھی سولی تے چڑھ گئے، آپ بھی تلاش کر دے آئے تے کہندے نے یارو گل ہے وے، میں تھوڑے بادشاہ نو زندہ کر سکدا، کر دینا، مہربانی کرو، میرے ساتھی نو چھڑ دینا۔ جو نے ٹھیک ہو گیا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے رب دی بارگاہ دعا منگی، مولا نے جناب علی بادشاہ نو زندہ فرما دیتا، انہاں لوگوں نے اس ساتھی نو چھڑ دیتا۔ اے آیا حضرت عیسیٰ علیہ السلام نو پھر اپنی لاٹھی دیتی، آپ نے اپنی لاٹھی لئی پھر چل پائے، اگے چلتے چلتے جناب علی
ایک بیابان بستی دے وچوں گزرن لگے. اس بستی دے تے کئی جناب علی عرصہ پہلے رب دا عذاب آیا سی, بستی مٹ گئی سی. اس بستی دے وچوں جو گزرن لگے نا, 3 اینٹاں پئیاں سن سونے دیاں, 3 اینٹاں پئیاں سن سونے دیاں. ہن کہن لگے یار اینو چک نہ لئیے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا چک لا, چک کے تقسیم کرنے. جدو تقسیم کرن لگے حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا یار گل نہیں میں ہے, 1 اینٹ ہو گئی تیری, 1 اینٹ ہو گئی میری, یہ تیسری اینٹ او دی جن نے تیسری روٹی کھا دی. کہندا وہ تو میں کھائی سی, وہ تو میں کھا دی سی, لہٰذا تیسری اینٹ میری تے پھڑ لیا انہوں. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا تو کہنے سے میں 1 کھا دی. کہنے جدو تسی نماز پڑھ لے سی نا, میں چھپائی ہوئی سی, اس نے چھپا کے کھا لئی سی, لہٰذا تیسری روٹی میں کھا دی تے اے میں ہی چکاں گا, تے چمڑ گیا وہ اینٹ نو. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا چھڈ. کہنے نہیں چکنا, جدو چکن لگا تے وہ اینٹ اودے کول چکی نہ جاوے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا یار انہاں 3 اینٹاں نو ایتھے چھڈ دے. ہن گل تے انہوں مننی پے گئی. ہن 3 اینٹاں چکیاں نہیں جاندیاں, پئیاں اوتھے نے سونے دیاں, پہلے چکیاں گئے ہن چکیاں نہیں جاندیاں. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا چھڈ دے. چھڈ تے دتیاں مجبور ہو کے. دل وچ خیال آیا بھئی یار سونا ہے, کمال ہے, یہ تے چک لینا چاہیے ہے, کیونکہ دنیا دا عاشق سی, پیار سی دنیا دے نال, اینوں تے چھڈنا نہیں چاہیے. حضرت عیسیٰ علیہ السلام دے نال چل پیا. چل دے جناب علی سفر کر کے واپس ادھروں مڑے نا, تے ادھروں بعد 3 آدمی آئے. جدو 3 آدمی آئے نا, وہ گزرن لگے تے انہاں ویکھیا 3 اینٹاں. انہاں کی کیتا, انہاں کہا یار اساں بندے بھی 3 ہیں, اینٹاں بھی 3 پئیاں نے. حضرت عیسیٰ علیہ السلام تے ادھر سفر کر گئے سن, پچھو جو ہور 3 آئے, انہاں کہ جناب علی اینٹاں پئیاں نے, بندے 3 ہیں, اینٹاں 3 ہیں, تقسیم کر لینے. 2 دے جناب علی دل دے وچ منافقت آ گئی. کہندے یار کمال ہے, ایک نو اینو کریے الگ, تو میں اینو الگ کٹھا کر لواں گے ادھو ادھ. دوسرا کہنے لگے یار بہانہ کی تلاش کرو. انہیں بہانہ یہ تلاش کرنے یار اینو کہنے تو جا ہوٹل تو روٹی لے کے آ. اے روٹی لے کے جی میں آوے گا جناب علی, روٹی لے کے آوے گا, اے روٹی اتھے رکھ لاوے گا, تے جناب علی اسی کر لینے. او گیا روٹی لین واسطے, اودے دلی خیال آیا کیوں نہ ہوئے یار کمال ہے, یہ 3 اینٹاں میریاں ہونیاں چاہیے نے. خود روٹی ہوٹل تے کھا لئی, جڑی انہاں 2 ساتھیاں واسطے لئی نا, اس روٹی دے زہر ملا دیتی. جدو کھان گے آپے مر جان گے. او روٹی آ کے اتھے آ کے رکھی, اے مشورہ کر کے بیٹھے سن روٹی بعد ہی کھاواں گے, پہلے انہوں قتل کران گے. انہیں روٹی رکھ لئی, او 2 اٹھے, انہوں قتل کر دیتا. قتل کر کے ہوں روٹی کھاواں گے, روٹی کھا کے پھر سونے دی اینٹاں لے جاواں گے. روٹی کھا دی, او 2 اتھے مر گئے, انہوں پہلے مار چھڑیا سی. حضرت عیسیٰ علیہ السلام ادھروں واپس آئے تو یہودی نال سی. آپ نے فرمایا یار ویکھیا ہی اس دنیا نے اتھے رہ جانا ہے. ایدے تو کئی آئے تے کئی جناب علی گئے. انہاں 3 نے کیتی سی, ایک کہندا سی دنیا میرے کو لاوے, ایک کہندا سی میرے کو لاوے, ایک کہندا سی میرے کو لاوے. اے 3 چل گئے نے, اے نام مراد اتھے دی اتھے پئی ہے, اے اتھے دی اتھے پئی ہے. اس دنیا نے اتھے رہ جانا ہے. آپ نے رب دی بارگاہ دعا منگی, مولا کریم نے انہاں 3 نو زندہ فرما دیتا جڑے اتھے میں سن. 3 نو انہیں 3 نے حضرت موسیٰ علیہ السلام دے ہاتھ مبارک دے اتے دنیا تو توبہ کی تھی کہ جناب علی مزید دنیا نو اکٹھا نہیں کریں گے. یہودی کہنے لگا حضرت عیسیٰ نو چلو انہاں تے توبہ کر لئے, ایٹا میں نو نہیں دے دیں دے, ایٹا میں نو نہیں دے دیں دے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا جا وے اے اٹھا لے جا, اے دنیا دے آخرت دے حصہ تیرا اے ہی ہے جڑا دنیا چ لے چکے ہیں, آخرت دے وچ کوئی حصہ تیرا نہیں ہوئے گا. تا کر کے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑی دنیا ہے اے مومن واسطے قید خانہ ہے, مومن واسطے, تے کافر واسطے یہی دنیا جنت ہے. او دنیا دے وچ جو کچھ لاوے او دا حصہ ہے, مومن دا حصہ آخرت دے وچ, دنیا دے وچ نہیں. تو دوستا دنیا ایک خواب ہے, جی میں آئے ہیں تے گزر جانا ہے, پتہ ہی نہیں چلیا. جی میں آج بیٹھے ہیں دل خیال آنے پتہ نہیں یار سا کو بچپن یاد نہیں ہوتا, اسی دودھ کی میں پیندے سا ماں دا, چل دے کی میں سا, کھان دے کی میں سا. ایک وقت احسان ہے قبر دے اندر, پھر جا کے وہی پچھلا وقت یار 60 سال دی زندگی گزار کے کی کر کے ہیں ایسا دنیا تے. دنیا تے ایک خواب ہے. جی میں خواب دے اندر میں تنہوں پہلے عرض کی تھی نا کہ انسان سوندا ہے, سو کے تے جناب علی کئی ویکھ رہی ہوندے دوست دی شادی تے طرح طرح دے کھانے کھائے نے, تے جاگ آندی ہے تے اتھے پیا ہوندا ہے.
دنیا ہی میں ایک خواب ہے. جدو اکھ کھلنی ہے نا تو سامنے قبر ہونی ہے. پھر اتھے کوئی نیک عمل اسی نہیں کر سکیں گے. نیک عمل صرف اتھے تک ہی ہیں جتھے تک ساری زندگی ہے. مولا کریم دین متین دی سمجھ عطا فرمائے. جنہیں دوستوں نے سنتا پڑھنے نے سنتا پڑھ.